بسم اللہ الرحمن الرحیم علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفى اللہم صل علی محمد وعلی آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ دعا ہے اللہ پاک اج دا ساڈا سبنا دا اتھے بیٹھنا، علماء دا بیان کرنا، منتظمین مومنین دا اہتمام و انتظام کرنا، اور خصوصاً محترم جناب استاذ القرہ حضرت مولانا قاری عبدالرشید ثاقب صاحب حافظہ اللہ تعالی، اللہ انہاں دیاں محنتاں کاوشاں قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ اور یقیناً مبارکباد دے مستحق او والدین نے، وہ خاندان اور فیملیاں نے جو جنہ دے بچے قرآن پاک جیسی دولت نو سینے آنچے سمیٹ رہے ہیں، اور بڑی محنت نال انہاں امتحان دیتے رہے۔ اللہ پاک انہاں بچیاں نو دین دا خادم بنائے، اور انہاں تمام بچیاں تے سب نالوں زیادہ محنت ایک استاد دی ہویا کر دیئے۔ اللہ قاری صاحب دیاں نہ محنتاں نو قبول کر کے تا قیامت صدقہ جاریہ بنائے۔ اللہ رب العزت نے انسان نو دو رستے دکھائے، ایک رستے تے چلن دا حکم دیتا ہے اور ایک رستے نو چھوڑن دا حکم دیتا ہے۔
جس رستے تے چلن دا حکم دیتا ہے وہ رستہ قرآن حدیث توحید و سنت اور اللہ رب العزت دی نعمتاں اور جنت والا رستہ ہے۔ جس رستے نو چھوڑن دا حکم دیتا ہے وہ رستہ بندے دیاں خواہشات اور شرک و بدعات، جھوٹ، دھوکہ بازی، شراب نوشی، زناکاری، بدکاری اور او جہنم اور شیطان والا رستہ ہے، اس رستے نو اللہ نے چھڈن دا حکم دیتا ہے۔ اور اللہ رب العزت نے فرمایا بندیا تو میں رحمان دی خاطر ایک چھوٹے جے گناہ تمہیں پیچھے ہٹ جائے گا، میرے تو ڈر دے آیا، میں دنوں دے بدلے دے اندر بہتر نہیں بلکہ اپنیاں بہترین نعمتاں دا مالک بنا دیا گا، دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی۔ آئیے توجہ کرنا، میں بات دسنی چاہنا کہ جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر دنیا دیاں رنگ رنگینیاں اور دنیا دے گناہاں تو اپنا دامن چھڑا لیندا ہے اور یاری اللہ نہ پا لیندا ہے، اللہ انہوں کی انعام دیندے نے۔ اور جنہ لوکاں اس مالک دی خاطر دنیا نو چھڈیا اللہ نے انہوں نے کی انعام دیتے۔ اور کون لوگ سن؟ بڑی اختصار دی بات ہے، چند باتاں سن لو تے پھر انشاءاللہ دعا کریے۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے ذرا۔ فرمایا یا ایھا الناس ان وعد اللہ حق فلا تغرنکم الحیات الدنیا ولا یغرنکم باللہ الغرور۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت دو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوندا جاواں، میں بڑی محبت نال اور بڑے پیار نال۔ ایدی آواز صاف کرو، مڈ دیو تھوڑی جی، مین والیم دیو، توجہ کرنا ذرا۔ میں اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا۔ میرا جی کر دے میں محبت نال اج توانوں ہی دعوت دے جاواں۔ جان دیو اج اسی اپنے آپنو نبی پاک دا نوکر کہنے آ، میں حضور دا دیوانہ، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ بڑے بڑے دعوے کرنے آ، بڑے بڑے نعرے لگانے آ، مگر حقیقت دے اندر اے نعرے تے دعوے صرف ساڈی زبان تک رہ گئے،
اصل دے اندر اسی قرآن حدیث اور سنت والے رستے نو چھڑ گئے. آؤ نا میں ہوئی پیغام لے کے آیا، میں ہوئی دعوت لے کے آیا. سونیا اسلام دے نیڑے آ جاؤ، محبت بالو، رحمان نال پالو، یاری لگا لو، رحمان نال لگا لو، نسبت بنا لو، میرے آقا نہ بنا لو، زندگی چمکا لو، حضور دیاں سنتاں نہ چمکا لو. قرآن پڑھیا کر، محبت نال پڑھیا کر، بیٹے نو بڑھایا کر، بیٹی نو بڑھایا کر، بیوی نو بڑھایا کر، فیملی نو بڑھایا کر، خود بھی ترجمے نہ پڑھیا کر. جانے جڑے ویلے قرآن پڑھے گا اللہ دے نو رنگ لا دے گا. جڑے ویلے قرآن پڑھے گا اللہ دے نو بہاراں لگائے گا. پڑھیا کرنا قرآن، محبت کریا کر. قرآن پاک نال فرمایا یا ایھا الناس ان وعد اللہ حق. آسمان نو آواز دیئے اور دنیا جہان دے لوگو فرمایا اور دنیا والیو دنیا داران دیاں باتاں دے اندر شک ہو سکتا ہے، دنیا دے وعدیاں دے اندر شک ہو سکتا ہے، دنیا دے جناب والا حکمان دے اندر شک ہو سکتا ہے، مگر تیرے رحمان دا وعدہ حق کے، تیرے رحمان دا وعدہ سچے، تیرے مالک دا ہر حکم حق اور سچے. کسی بھی معاملے اور کسی بھی حکم دے اندر شک نہیں ہو سکتا. جڑا بندہ شک کر دے اس بندے دا ایمان نال تعلق کوئی نہیں، اس بندے دا اسلام نال تعلق کوئی نہیں، اس بندے دا نبی پاک نال تعلق کوئی نہیں. جد دل دے اندر جناب والا شک ہویا کر دے، آؤ نا ذرا میں تم ایک مثال دیاں اس بندے دی جدے دل دے اندر جناب شک شیطان ڈالن دی کوشش کر دے. جان دیو آج دے دور دے اندر کسے دی خواہش جناب میں اپنے پتر نو ڈاکٹر بنا لا، کوئی خواہش کر دے میں اپنے پتر نو جناب وکیل بنا لا، میں اپنے پتر نو ڈاکٹر بنا لا، میں اپنے پتر نو انجینئر بنا لا، میں اپنے بیٹے نو جناب فلاں ملک تے کنٹری لندن تے آکسفورڈ یونیورسٹی دے اندر پڑھا لا، اساں تے اپنے پتر نو کمشنر لوانا ہے، اساں تے CSS کرانا ہے. تے جڑے ویلے جناب کسے نو پوچھئے نا تے بڑے فخر نال دس دینے اسی تے پتر نو ڈاکٹر بنانے ہم ہے، اسی تے بیٹے نو میں تے اپنی بیٹی نو وکیل بنانا پیا، میں تے اپنے بیٹے نو ڈاکٹر بنانا پیا. تے جناب اگر کوئی کہہ دے نا آسان تے اپنے بیٹے نو حافظ بنن واسطے مسجد چ داخل کرایا ہے، آسان تے جناب قاری صاحب کو داخل کرایا ہے، اسی تے قرآن واسطے اپنے پتر نو وقف کیتا ہے. تے سارے خاندان چے رولے پہ جاندے نے اور تلونڈی والے اور جوانوں تے بزرگوں گل سنیا جنرا رولا پہ جاندہ ہے اور تو پتر مولوی بنانا ہے پیا اور ملوانا بنانا ہے پیا اور قاری بنانا ہے پیا. کی زندگی مولویاں دی ہون جناب شیطان ڈاکہ مارن لگا ہے،
کی زندگی ہے مولویاں دی کی زندگی ہے قرآن والیاں دی اوے تے بھوکے مردے بردے نے ساڈے پورے خاندان دے اندر ہر کوئی جناب عہدے دار دنیا دار کبار ڈالر تے پاؤنڈ کماندا ہے پیا تساں پتر نو مولوی بنانا شروع کر دیتا ہے اوے تے ساڈے خاندان دی توہین ہے اور سونیا اور جیس بندے دا اے دماغ ہے نا کہ میں قرآن پڑھاواں گا تے میرے پتر دی پرسنالٹی نہیں بن سکے گی میں بیٹے نو قرآن پڑھاواں گا میرے پتر دا سٹیٹس نہیں بن سکے گا میں پتر نو قرآن پڑھاواں گا تے بھوکا مر جائے گا او دے دماغ کے شیطان نے پورا عملہ کر لیا ہے او دا ایمان کوئی نہیں جے قرآن تے او دا ایمان کوئی نہیں جے نبی پاک دی زبان تے او دا ایمان کوئی نہیں جے عرشاں دے خالق دے حکمت جناب انہوں شیطان ڈاکے پیا مار دے شیطان عملے پیا کر دائے تے ہو دے عملے جیون دائے پیا کیونکہ او دا ایمان نہیں انہوں نہیں پتا اللہ نے کی فرمایا ہے قرآن دے فرمایا یا ایوہ الناس ان وعد اللہ حق اور تیرے رحمان دا وعدہ حق اور تیرے مالک دا وعدہ سچے اور قرآن پڑھائیں گا اور قرآن دی دولت دا وارث بنائیں گا اور دنیا داری چھڑا کے دنیا دے معاملات چھڑا کے دنیا دے سنگرہ تو ہٹا کے دنیا دی موسیقی تو ہٹا کے دنیا دے کیکنا تو چھڑا کے پتر نو قرآن پڑھائیں گا تے آسمانہ تو آواز ہوں دیئے اور میرے آپ بندے اور میں تینوں بھی دنیا چے عزت دیاں گا میں تیرے پتر نو بھی وقار دیاں گا اور صرف دنیا دے اندر نہیں بلکہ آخرت نو بھی اتنیاں بڑیاں شانہ دیاں گا فرمایا میں حافظ قرآن تے قاری قرآن دے ماں باپ دے سر تے قیمتی تاج پہنا دیاں گا اولیاء کو سبحان اللہ کیونکہ گھر جو سچی ہے توجہ کرنا ذرا دھیان کر دے جا اور پڑھایا کر بیٹیاں نو قرآن پڑھایا کر اور پڑھایا کر دنیا میں پڑھانی چاہی دیئے مگر یاد رکھیا دے اور تلونڈی والیو پہلا پتر نو قرآن پڑھایا کر پہلا محمد کریم صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا فرمان پڑھایا کر پھر جناب والا دنیا پڑھا لیا کر اور پہلا پتر دی آخرت سوار پہلا اپنی آخرت سوار ایمان مضبوط کر توکل مضبوط کر بھروسہ مضبوط اور ڈول گیا ہے ڈالر وینا ہے تے ڈول جانا ہے پاؤنڈ وینا ہے تے ڈول جانا ہے دنیا دی دولت وینا ہے تے جنابے والا ڈول جانا ہے میں کیونکہ محفلے میں دی لگی اس وقت ماحول دے مطابق پیا گل کرنا اور دنیا دیاں دولتاں وینا ہے تے جناب اور لوکاں دے پتر پڑھ دینے پہ اے ڈاکٹر تے جناب فلان بن دینے پہ میں پتر نو مسیتے داخل کرایا ہے ایک قرآن پڑھ دے پیا اونا دے پروٹوکول وینا ہے اونا دیاں یاشیاں وینے تے ڈول جانا ہے اور نان ڈولے اکار اللہ والے اے دنیا داری نو میں کے ڈولیا نہیں کر دے میں تینوں دساں رب تینوں کیسی دولت دا مالک بنان والا ہے اور تو پتر نو پڑھانا ہے پہلے نمبر تے حدیث دے مطابق دنیا تو جائیں گا تیرے وعد تے درجات دی بلندی دا سبب بخشش دا سبب مغفرت دا سبب جنت دا سبب عزت دا سبب وقار دا سبب شان دا سبب مقام دا سبب بن جائے گا دوسرے نمبر تے
تاج پہنائے جان گے میرے پیغمبر نے فرمایا ہے اونا تاجاں دے اندر اور جنہیں موتی لگے نے قیمتی موتی نے ایک موتی ایک تاج دے اندر جڑا ایک موتی لگا ہے ایڈا قیمتی ہے فرمایا پوری دنیا دی دولت جمع کر لئی جائے تے جناب اس ایک موتی دی قیمت پھر بھی زیادہ ہے اور دنیا والے اس تاج دا ایک موتی نہیں خرید سکتے مضبوط کرنا توکل قرآن آندے فرمایا یا ایھا الناس ان وعد اللہ حق اللہ دا وعدہ حق ہے اور نہ میں تھوڑا جگہ لے چلا اللہ توجہ کرنا ذرا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک نے فرمایا حضور فرمان دینے فرمایا اور جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر دنیا چھڑ دیندہ ہے مالک دی رضا دی خاطر دنیا دی دولت دا لالچ چھڑ دیندہ ہے دنیا دے جناب والا نہ گپھیاں دا لالچ چھڑ دیندہ ہے مالک دی رضا دی خاطر جھوٹ چھڑ دیندہ ہے مالک دی خاطر زنا چھڑ دیندہ ہے مالک دی خاطر گناہ چھڑ دیندہ ہے مالک دی خاطر چغلیاں تے غیبتاں چھڑ دیندہ ہے اللہ فرمایا اور جیڑا بندہ کوئی چیز کو گناہ اپنے مالک دی خاطر چھڑ دائے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دنیا دے اندر آخرت دے اندر انہوں بہترین نعمتاں عطا کرے گا بہترین انہوں جناب والا قیمتی انعام عطا کرے گا توجہ کرنا ذرا تے آؤ میں تنہوں دنیا دی گل سناواں گل ذرا مختصر کر دا جاواں اور ذرا اور جوان سامنے آڈان اور جیس جوان دردی جوانیاں چڑھ گیا ہے واٹ چاڑ دے موچنو گل میں کھلے چھڑ دے تے جناب والا شراباں پیندہ ہے کوئی انہوں ڈر نہیں کسے دا ایدہ جناب جی کر دے میں دنیا دیاں لذتاں چکھاں ایدہ جی کر دے میں نو رات نو نیند نہیں پیندی جدو تک میں شراب نہ پیواں جدو تک شیشے دی محفل چے نہ بیلا ادو تک نیند نہیں پیندی جدو تک چرس دا سگرٹ نہ پیلا ادو تک نیند نہیں پیندی جدو تک شراب چے دو تو کہ میں زنا نہ کر لا تھیٹر چے مجرا نہ ویکھلا سینمے چے گندی مووی نہ ویکھلا موبائل چے کمبل دے کے گندی لڑکی دا ناچ نہ ویکھلا اوے او دو تک نیندہ نہیں پیندیاں او جوان سنن میرا پیغام پہنچاؤنا میں تو نبی پاک دے فرمان سناواں ہن ویکھیا دے اور جیڑا بندہ اور جیڑا جوان اس مالک دی خاطر گناہ چھڑ دے جیڑا اے آندے یہ دنیا چھوڑ دی ہم نے تیری خاطر میرے مولا یہ گناہ چھوڑ دیے ہم نے تیری خاطر میرے مولا نبی پاک فرمان دینے فرمایا جس جوان نو کوئی خوبصورت بڑے حسن تے جمال والی بڑے بڑیاں دولتاں والی بڑے منصب والی کوئی عورت گناہ دی دعوت دے وے کوئی عورت زنان دی دعوت دے وے آنا میرے نال بدکاریاں کر لے فرمایا جڑا جوان آندے قال معاذ اللہ میں اللہ دی پناہ طلب کرنا میں مالک نو بھی جواب دینا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا دنیا چینے گناہ چھڑے ہے زنا چھڑے ہے مالک دی خاطر چھڑے ہے فرمایا بدلے دے اندر کل قیامت نو اللہ اس جوان نو وی آئی پی پروٹوکول دے کے تے اپنے عرش عظیم دا ضائع عطا کر دے گا نعرہ تکبیر نعرہ محمد آصف نظیر محمد صاحب توجہ
کرنا ذرا دھیان کر دے جانا تے فرمایا کنے میں پوری کائنات دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور دل لایا لڑکیاں تے گندیاں محفلاں تے گندیاں یاریاں نال دل لانا ہے گندگیاں غلاظتاں نحوستاں تے نپاکیاں نال دل لانا ہے اور دل لایا کر حضور نال لایا کر رحمان نال لایا کر پھر میں محبت نہ کہہ جاواں دل جان جی دے نا لاؤ نائے او دا نام محمد سونا ہے اللہ اللہ دل جان جی دے نا لاؤ نائے او دا نام محمد سونا ہے انج رکھے یا رب نے نا چن کے انج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے ان ورگا بلا کوئی ہونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے دل جان جی دے نا لاؤ نائے او دا نام محمد سونائے کی بحث پہ کر دیو شاناتے کی بحث پہ کر دیو شاناتے انو سب دے عرب اسماناتے انو سب دے عرب اسماناتے جڑا فلک دا بنیا پرونائے او دا نام محمد سونائے دل جان جی دے نا لونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے اللہ اللہ توجہ کرنا اگلا جملہ بڑا بکمال ایویں پچھتا دینا رہ جایا جی ذرا محبت نہ تھوڑا پتہ لگنا چاہیے جاگ دے بیدار دے ایکٹیو بیٹھے ہو دھیان رکھے ذرا جوانوں بزرگوں دل جان جی دے نا لونائے او دا نام محمد سونائے دن حشر دلوں کی رول ویسل دن حشر دلوں کی رول ویسل نبی امتانو اوتے بول ویسل نبی امتانو اوتے بول ویسل اوتے کم جنہیں ساڑھے آئے او دا نام محمد سونا ہے ماشاءاللہ کمال ہے بھئی اللہ تُسی سارے زندہ بات توجہ کرنا دھیان کرنا اللہ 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 سب نو قیامت نو حضور دی شفاعت نصیب فرمائے دل نہیں جے کردہ ہاتھ چکو جدہ جی کردہ شفاعت لینو اللہ جنہ ہاتھ چکے نے نصیب فرما دے اللہ اللہ توجہ کرنا ذرا گل ذرا مکمل کریے اختتام والے آئیے توجہ فرمایا یا ایوہ الناس ان وعد اللہ اکبر اللہ دا وعدہ حق ہے اللہ دا وعدہ سچ پتر نو قرآن پڑھائیں گا
اللہ بدلے دے اندر اور جناب والا غربت بھی ہے اوکھا ٹائم بھی ہے مہنگائیاں بھی نے میں ذرا مڈو گل تانوں یاد کران لگا مہنگائیاں بھی نے تے پھر جناب والا بڑا بیٹا ہے تے جناب چاہیدا تے وینا اینوں فیکٹری دے اندر پاندا اینوں کسے دکان تے لواندا اینوں کسے کاروبار دے اندر داخل کراندا مگر نہیں انہیں دنیا نو چھڑایا ہے تے جناب رحمان دی محبت دے اندر پتر نو مسجد دے اندر مدرسے دے اندر قرآن یاد کرنے واسطے داخل کرا چھڑے ہے اللہ دا وعدہ ساچے اللہ دا وعدہ حق اللہ بدلے دے اندر برکت بھی دیندہ ہے اللہ بدلے دے اندر ترقی بھی دیندہ ہے بدلے دے اندر انعام تے نعمتاں تے جنتاں بھی دیندہ ہے تیال کرنا اور جھوٹ چھڑے گا اللہ جنت دے درمیان چے محل دے گا سونیا شرک تے بدعت چھڑے گا اللہ سنت تے توحید دی محبت دے گا دنیا دے چکر چھڑے گا اللہ تینوں نماز قرآن دی لذت تے مٹھاس عطا کرے گا اور بے حیا عورتاں چھڑے گا گندیاں یاریاں نو چھڑے گا گندیاں محبتاں نو چھڑے گا میرا رحمان تینوں اپنی محبت عطا کرے گا اپنے پیغمبر دی محبت عطا کرے گا تے آؤ نا میں تینوں ایک اللہ والا وکھاواں جوانوں اور ٹک ٹاک کمپنی جناب میرے واسطے حال کریں ذرا میں تینوں ایک اللہ والا وکھان لگا انہاں دا نام ہے حضرت جناب یوسف علیہ السلام حضرت جناب یوسف اور میرے رحمان نے کائنات دا ادا حسن حضرت یوسف نو عطا کیتا ہے حضرت یوسف علیہ السلام اینج جناب ویک دے وکان دے منڈیاں دے اندر ویک دے وکان دے اور اپنے آدیاں بے وفائیاں تے اپنے آدیاں جفاواں دا نتیجہ حضرت یوسف مصر دیاں منڈیاں تے پہنچ گئے کل بڑی ایمان والی جے دھیان نہ سن لیا جے ادھر وک دے وکان دے عزیز مصر دے کار پہنچ گئے نے زلیخا نامی عورت انہیں جناب ایک دن دروازے بند کر لینے کھڑکیاں بند کر لیاں نے پردے سوٹ لینے تے آندیے وے یوسف وے میرے وال ویکھنا میرے نال منہ کالا کرنا تے میرے یوسف نے نیمیاں پائیاں ہویاں نے حضرت یوسف علیہ السلام نظر نہیں پہ چک دے تے اے آدھیے وے یوسف نظر تے چکنا وے میرے وال ویکتے زینا ای تالک یوسف ویکتے سینا میرے وال تکتے سینا تے حضرت یوسف آندے نے کالا معاذ اللہ میں اللہ دی پناہ طلب کرنا مینوں میرا مالک وے یوسف کون ویندائی پیا ہے تے کون تک دائی پیا ہو ساکیا کھڑکیاں بند نے دروازے بند نے کسے نہیں ویکھنا یوسف حضرت یوسف فرماتے نے جتے کوئی نہیں پیا ویندا میرا رحمان ویندا ہے پیا میرا خالق پیا ویندا ہے تے ایسا کیا یوسف گل نہ منی تے میں تیرے تے الزام لگاواں گی تینوں رسوا کر کے جیلاں دے اندر سٹا دیاں گی فرمایا ڈار جو ہندی کر لے میں جیلاں تے قبول کر لانگا پر اپنے رحمان نال بے وفائیاں نہیں کر سکدا میں اپنے خالق نال ہائے غداریاں نہیں کر سکدا اس عورت نے جناب الزام لگائے نے جیلم دے اندر پہنچا چھڑیا ہے تے اللہ دے نبی نے رحمان دیکھا اور تلونڈی دے جوانوں تے بزرگوں پاپیوں گال سن لیا دے کان لاگے اللہ دے نبی نے آزادیاں نو چھڑیا ہے دنیا نو چھڑیا ہے تے رحمان دی خاطر چھڑیا ہے جیل نو قبول کر لیا ہے
ہے آسمان تو آواز آندی ہے یوسف پیاریا گھبرائنا پریشان نہ ہووی ان وعد اللہ حق اللہ دا وعدہ حق ہے اللہ دا وعدہ سچے دھیان کرے آج ذرا تے میرے رحمان نے حضرت یوسف نو جیلہ چو کڑا کے بدلے دے اندر مصر دا تخت عطا کر چھڑے آئے مصر دا تخت دیتا ہے دنیا چھڑی ہے دنیا دے گناہوں چھڑے آئے بدلہ بہترین عطا کیتا ہے اور تیرا ایمان کیوں نہیں کھلوندا اور تیرا ایمان کیوں ہے نا دولتاں بچے ڈول جاندا ہے اور تو کیوں نہیں اس رحمان تے توکل کردا آؤ نا غور کرنا ذرا دھیان کر دے جانا ہے غور نبی دی گل سناواں حضرت جناب سلیمان علیہ السلام گھوڑے آندا بڑا شوق کے گھوڑے پالے ہوئے نے تے در جناب والا حضرت سلیمان ایک دن گھوڑے آندے تھیانے لگے ہوئے نے بنی اسرائیل تے اور میرے خالق نے دو نمازاں فرض کیتیاں نے ایک فجر دی تے ایک عصر دی نماز لنگ گئی ہے حضرت سلیمان نو تھوڑا جا ٹائم لگیا تے یاد آیا ہے فرمان دینے سلیمان اینا دنیا دے چکران تے آج نماز تیری لنگ گئی ہے اور سونیا دنیا دے چکران تے نماز لنگ گئی ہے حضرت سلیمان سے ٹائم غلامانوں بلایا فرمایا اینا سارے کوڑیاں دے پڑھانو لا دیو بعض تاریخ دانا نے لکھے آئے بعض رائٹران نے لکھے آئے اینا دیاں گرد نہیں اڑا دیتیاں نے تے فرمان دینے مولا اے میرے سونے خالق اللہ میں نو شوق نہیں چاہی دا اللہ میں نو چیز نہیں چاہی دی جیڑی میں نو تیرے تو دور کر دے وے میں نو تیری عبادت تو دور کر دے وے میں نو تیری نماز تو دور کر دے وے اپنے دھیان کریے نا تلونڈی والے ہو ذرا اپنے گرے بانا دے اندر چانکیے نا اور نیندرہ پیچھے نمازاں چھڑ دینا ہے اور کا دکاناں تے کاروباراں پیچھے جناب والا نمازاں چھڑ دینا ہے سونے ڈیرے داریاں پیچھے نمازاں چھڑ دینا ہے یاران دیاں محفلاں پیچھے نمازاں چھڑ دینا ہے اور بندے دی محبت دا پتہ ہی ہو دا لگتا ہے جدو جناب تر محفل لگی ہوئے تے بڑے بڑے عہدے دار آئے ہون بڑے بڑے بیلی تے سجن آئے ہون تے ادھر معذر صدا چا مارے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الفلاح مؤذن بلا لے تے او دوئی تے پتہ لگتا ہے بندہ کڈا کو اپنے مالک دا وفادار ہے کنہ کو رحمان دا وفا کرن والا ہے او دوئی تے پتہ لگتا ہے تے ادھر جناب والا اے حضرت سلیمان نو اللہ فرمان دینے سلیمان اے سارے آنو جناب والا زبا کر جڑی آئی انہاں دے پر لا چھڑینی سواری کیویں کرے گا فرمایا مولا سواری دی سوچا کہ میں نماز دی سوچا کہ تیری عبادت دی سوچا مولا میں نو نہیں ہے شوق جہیدہ تے اللہ فرمات ہون تڑپیا دے ہون چیک کریا دے آسمانہ تو آواز ہوں دیئے سلیمان ساڑھے واتے قربان کر جھڑی آئی ساڑھے واتے شوق نو چھڑ دی گئی جا آج دے بعد تو سواریاں تے کرنیاں نے آج دے بعد ساں تینو سواری واسطے اپنیاں ہواوانوں تیرا تابے بنا چھڑے آئے جتے بیٹھا ہوئے گا ہواواں تخت چک لین گیاں تینو سکینٹاں دے اندر تیری منزل تے پٹا دین گیاں
इत्थे तो पहुँचना होएगा उत्ते पहुँचा देणगियां बदला बेहतरीन। सोने वड्डी नेमत अल्लाह देंदा है जदों बंदा छड्डदा है ना गुनाह, बंदा जदों छड्डदा है ना मालक दी खातर दुनियादारी नूं, अल्लाह बदले दे अंदर बेहतरीन नेमतां अता करदा। आखिरी गल ते मेरा सलाम जे ध्यान करना जरा, कुरान आंदा है फरमाया या अय्युहन्नास इन्ना वअदल्लाहि हक़्क़ुन, अल्लाह दा वादा हक है, अल्लाह दा वादा सच। तवज्जो करना जरा, आओ मैं दोनों गोर अल्लाह वाले दी गल सुना जावा। हजरत जनाब इमाम मोहम्मद बिन हंबल रहिमहुल्लाह, ओए मैं मुबारक देना और ना मां बाप नूं इत्थे जिन्ना अपने पुत्रां नूं कुरान वास्ते वक़फ कीता है। इमाम मोहम्मद बिन हंबल दी गल सुनिया जे जरा, ध्यान करिया जे, बड़ी मोहब्बत नाल गल सुनन वाली ने। हजरत इमाम मोहम्मद बिन हंबल इंज वक़्त दा बादशाह है, मोतसम बिल्ला जी दा नाम है, ओदे नाल टकराव हो गया है। वो कहन लगा ऐ जेड़ा कुरान है ना ये अल्लाह दा कलाम नहीं बल्कि अल्लाह दी मखलूक है। इमाम साहब फरमाते ने, फरमाया नहीं नहीं ये अल्लाह दा कलाम है, अल्लाह दी मखलूक नहीं। और सागा इमाम बाजाडा रुक जा साडे राज ना, याद रखियो मौलवी साहब असी तेरे ते जुल्मां दे पहाड़ टा देंगे, असी जेलों च सुटा देंगे, एवें तू जनाबे वाला साड़ी रात दे अंदर ना आ। हजरत इमाम साहब फरमाते ने, फरमाया इमाम अहमद बिन हंबल दी जान भी हाज़र है रब दे कुरान वास्ते, अल्लाह दी मोहब्बत दे अंदर मेरी जान भी हाज़र है। इधर जनाबे वाला आखिर एक दिन बादशाह ने कटहरे च खड़ा कर लिया है। वक़्त दे इमाम साहब, वक़्त दे कारी साहब, वक़्त दा वली ते मुहद्दिस एंड जनाब कटहरे दे अंदर ओए मुजरम बन के खड़ा होया है। कसूर की है कुरान दा नौकर है, कसूर की है ये हक ते डट गया है। ते इधर जनाबे वाला सजा सुना दी गई है। मौलाना अब्दुल रशीद साहब, चौधरी हसन सज्जाद साहब, दीगर कुर्राए किराम, हुफ़ाज़े किराम, उलमाए किराम, तवज्जो करना जरा। इधर जनाबे वाला 16 साल कैद दे सुनाए गए ने इमाम साहब नू, और लोगों जेल खाने दे अंदर बंद कर दिता गया है। 16 साल गुजारे ने ते इस दौरान और 3 बादशाह बदल गए ने। एक मोतसम बिल्ला है, ओदा छोटा वीर आया, पहला फौत हो गया, दूसरा फौत हो गया और तीसरा बादशाह है। ते पता जे हजरत इमाम साहब कुरान पढ़ान वाला मेरा इमाम और कुरान दा कारी मेरा इमाम, कुरान दी मुहब्बत सीने च रखन वाला इमाम मोहम्मद बिन हंबल इधर जनाबे वाला जेल खाने दे अंदर ने ते रोजाना इन्हां दी पुष्ट ते 100 कोड़ा मारिया जांदा है, 100 कोड़ा मारिया जांदा है। इंज कह लो मैं तुहानू मिसाल दिया, डंडा मारिया जाए 100 डंडा एदे नालों भी पूरा कोड़ा वजदा है, 100 कोड़ा मारिया जांदा है इमाम साहब नू। और शायद चोरां ते डाकुआं नू ही सजावां ना दित्तियां जांदियां होण जेड़ियां सजावां मेरे इमाम नू दित्तियां जांदियां ने। हजरत इमाम साहब एक दिन बैठे हुए ने, इन्हां दा बेटा अब्दुल्ला लिखदा है, फरमांदे ने मैं सोची पिया वां ते मैं आखिया इमाम इन्नी देर हो गई है मारा पिया खाना है, इन्नी देर हो गई है इन्हां दे जुल्म पिया बर्दाश्त करना है। इमाम चल कह ही दे जो आंदे ने दी तईद कारी छट अपनी जान छुड़ा ले, फिर केड़ी गल है।
اس سزا تو تے بچ جائے گا نا۔ تے اینی دیر نو ایک ڈاکو لاگے بیٹھا یا تلونڈی والیو قصوریو گل سنے آدھے ذرا انتا گرد ہون والیو دھیان نہ سنے آدھے ذرا اینی دیر نو ایک ڈاکو لگے آیا تے آکے آندھے امام صاحب میں تواڈے نال ایک گل کرنی چاہنا وا ہاں کی آکھنا چاہنا ہے ہو سکتا امام صاحب میں ڈاکے مارنا وا میں چوریاں کرنا وا میں لوکاں دیاں عزتاں نوچ کے لے آنا وا تے مینوں ماراں وی پیندیاں نے مینوں کوڑے وی وجدے نے مینوں سزاواں وی دتیاں جاندیاں نے پر میں پھر بھی ڈولیا نہیں جے میں پھر بھی دل ہاریا نہیں جے میں غلط کرنا تے ڈٹیا ہویا امام صاحب تسی حق تے کھڑیا ویکھیا جے اینا دے ظلم دی وجہ تو پریشان ہو کے تے دل نہ چھڑ جایا جے اپنا حوصلہ نہ ہار جایا جے ادھر جنابے والا امام صاحب فرماتے نے مینوں دی گل نے میرے جذبات نو اور مضبوط کر چھڈیا وقت لنگدا گیا 16 سال لنگے نے تے جناب انہاں دی سزا مکمل ہو گئی اے تو نکلے نے حکیماں تے طبیباں نو بلایا گیا ہے اے جناب والا پشت جس جگہ تے روز 100 گھوڑا ماریا جاندا ہے وہ عیسائی امام صاحب دا مفلوج ہو گیا ہے حکیمہ نے آکھا امام صاحب تہاڈا جسم دا حصہ کٹنا پئے گا اور کٹا لیا ہے جسم دا حصہ کٹ دیتا گیا ہے حضرت امام صاحب نو فوراً جناب وقت دے بادشاہ نے پھر بلا لیا اینڈ کھڑا کر لیا ہے تے آندے امام اینی دیر سزاواں کٹ آیا ہے اینی دیر جیلاں کٹ آیا ہے کی دے واسطے فرمایا میں اپنے رحمان دی خاطر میں آزادیاں نو چھڈیا ہے میں سکوناں نو چھڈیا ہے میں اپنے مالک دی خاطر اور کیا امام ہے کنے تیرا نام لینا ہے کنے تینوں یاد کرنا ہے امام تاریخ بھی ساڈی ہے تے رائٹر بھی ساڈے نے تیرا کتے ذکر ہونا ہے تینوں کنے یاد کرنا ہے تے حضرت امام صاحب اکھاں چمکائیاں تے رون لگ پے تے نال ایک تاریخی جملہ کیا ہے فرمان دے وقت تے بادشاہ اور تیری گل بالکل ٹھیک ہے تو وقت دا بادشاہ ہے اور تیرے کول جناب والا طاقتاں بھی ہے نے فرمان دے نے پر اے تذکریاں تے مقامہ دا تیودوں پتہ لگے گا جدڑ امام محمد بن حنبل دا جنازہ چکیا جائے گا جدن امام دا جنازہ پڑھیا جائے گا تے ہوتن پتہ لگے گا اور لوگوں اے تو گھر چلے گئے نے وقت لگیا ٹائم گزرے آئے تے ایک دن ویکھیا جے اور قرآن والیاں دیاں لاجاں میرا خالق رکھدا ہے قرآن والیاں دیاں عزتاں میرا مالک رکھدا ہے ایک دن ایک بڈھی جی اماں روندی روندی آ گئی ہے تے اینج ہاتھ بڑھ لے امام صاحب فرماندے نے اماں خیر تے ایوے نالے روئی جانی ہے بھئی تے نالے ہاتھ بڑھ لینی کی گل کونے تو اور ساکیا امام میں ہو امام جدے بیٹیاں تیرے تے ظلم کمایا ہے تیرے تے ستم کمایا ہے میں ہونا بادشاہ دی ماما فرمایا کیویں آئی ہے اور ساکیا امام میں تیرے کول معافیاں لین آئیاں میرے پترانو معاف کر دے میرے بچیاں نو معافیاں دے دے تے اینی گل کیتی میرے امام دیا آئی نکل آئیاں چیخاں نکل آئیاں نے امام صاحب روئی جاندے نے پہ ہائے روئی جاندے نے پہ رو رو کے فرماتے نے اماں کا دیا معافیاں لین آ گئی ہیں
تینوں نہیں پتا تیرے پتراں نے کیڑے کیڑے ظلم کمائے نے فرماندے نے مینوں ایک ایک پل یاد ہے ایک ایک دیہاڑا یاد ہے جیڑیاں سزاواں تیرے پتراں نے مینوں دتیاں نے او سزاواں تے جناب ڈاکواں تے قاتلاں نوں وی نہیں دتیاں جاندیاں جیڑیاں سزاواں مینوں دتیاں گئیاں نے فرماندے نے اماں میں معاف نہیں کرنا اماں میں معافیاں نہیں دینیاں آندے نے میرے کول اکو ایک تے کمائی ہے کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی اللہ نے پوچھنا ہے امام محمد بن حنبل اوے آکی لے کے آیا ہے ساڑھے واسطے ہر کسی نو میرے مالک نے پوچھنا ہے اور کی کر کے آیا ہے کی کما کے لے آیا ہے ساڑھے واسطے اور جوانوں جگیرداروں اور رب نے تندرست بنایا ہی سب کچھ دیتا ہی تے سونے فکر کریا کر رب نے پوچھنا ہی ساڑھے لئے کی کر کے آیا ہے امام صاحب فرماتے نے اور اللہ پوچھن گے او امام محمد بن حنبل ساڑھے واسطے کی کما کے لے آیا ہے فرماندے نے سے امام کول اکو ایک تے کمائی ہے اکو ایک تے او گالے فرماندے نے میں اپنے مالک دے سامنے اپنی پشت کر کے آکھاں گا مولا میں تیری خاطر مارا کھا کھا کے اپنے جسم دا ہوئی صحیح کٹا کے آ گیا ہوں جسم دا ہی صحیح میں لوا کے آ گیا ہوں میرے سونے مالکا ادھر جناب والا اماں نواتے نے اماں ٹور جا چلی جا کوئی اور ہوندا تے میں ضرور رحم کردا پر میں معاف نہیں کرنا ماں ٹور گئی ہے ویلا لنگی آئے او ویلا آ گیا جڑا ہر کسی دے ہونا ہے آسماناں تو موت دا پیغام آیا ہے امام صاحب فوت ہو گئے لوگوں مالک دی خاطر سکون چڑھے آئے اویا ویدے نہیں دے علماء اپنیاں فیملیاں تے اپنے پتر تے اپنے بچے چھڑ چھڑا کے لوگوں اور سونیاں آ کے تواڈیاں مسیتاں تے مسجداں دے اندر تواڈے بالاں نوں پڑھان دے نے کئی دفعہ میں ایسے ایسے علماء نو جاننا ایسے ایسے قرائے کرام نو جاننا اور میلان دا سفر طے کر کے آ کے ڈیوٹیاں پہ نما دینے کوئی نمازاں پہ پڑھان دائے کوئی بچے پہ پڑھان دائے کوئی جناب پہ والا مسجد مدرسے دے اندر کوئی ڈیوٹی سار انجام دین دے پیا خدا دی قسم کئی علماء رو پہ دینے دل دے دکھڑے سامنے راکو بیندے نے آدھے نے کدے کدے مسجد دی انتظامیہ گولو چھٹی منگی دیئے دل ہار بیدے کدے دی کاروں دے جا کے ماں باپ نو ملاویے کدے کدے دل کاروں دائے اپنے بالا دا منہ متھا چوماویے پر چھٹی نہیں مل دی پر اجازت نہیں مل دی اور پھر بھی اپنے رحمان دی خاطر ایک قربانی دے کے تواڈے بالانو قرآن پڑھان دینے تواڈے بچیانو حدیث پڑھان دینے سونے ہو اللہ لائے قربانیاں میں مالک دی خاطر اینا دنیا چھٹی اپنے رحمان دی خاطر ایتے میں گور پیغام دینا جانا وا اے میں گلی گلی دیندہ پھرنا وا اوہ علماء نال پیار کریا کرو قرآن کرام حفاظ کرام تے علماء کرام نال محبت دینا دی قدر کریا کرو اللہ دی قسم ہے اور آج تواڈے سامنے بیٹھے ہیں ایتے آ کے بیٹھے ہیں اور تساں تے سو جانا ہے تساں تے گھرانوں جا کے جلیاں چ وڑ جانا ہے علماء دیاں ساریاں راتاں سڑکاں تے لنگ جاندیاں نے ساری رات سڑکاں تے سفر کر دیاں لنگ جاندی ہے تلونڈی والے ہو کئی دفعہ ہفتہ لنگ
जाता है, मां दी ठंडी छां नूं तरस जाईदा है। मालक नूं राजी करदियां ते उन्हां मापियां दा हौसला चेक करिया कर। मां नूं सुकून नहीं आउंदा जदों तक पुत्तर नूं रोज ना वेख लवे। मां बाप पहला ते को 8-10 साल ना पुत्रां नूं दीन पढ़ांदा है, पहला ते ना बच्चियां नूं कुरान ते हदीस पढ़ांदा है। ओए औखे वेले कट कट के मापे अपने बच्चियां नूं दीन पढ़ांदे ने। बच्चे जनाबे वाला जवान हो जांदे ने, मालक दी मेहरबानी दीन दा कम लैंदा है। सोनिया एवें ते नहीं ना कारिए कुरान बन जांदे, एवें ते नहीं ना आलमे दीन बन जाया करदा। और तू ते मामूली समय एक प्रोग्राम मिस हो जाए ते खुदा दी कसम लोग फोन कर कर गालियां कर देने। यार कदी ये भी तो सोचा करना, शायद 2 साल में 3 पुत्र बीमार होवे, शायद ओदी बेटी बीमार होवे, शायद ओदी वालिदा बीमार होवे, शायद ओदा बुढ़ा बाप बीमार होवे। सोनिया कदी ये भी तो सोच लिया करना। हर वेले इल्जाम ते बोतान दे चक्रां दे हर वे। और तू एक रोजाना उलाबाद जलसे रोजाना सफर कर देने। सोनिया सफर करने को आसान नहीं होया कर दे, दूर दे डोर सुहाने लगते ने। उलमा दियां ही जिंदगियां ने, ये उलमा दियां ही कुर्बानियां ने। ये दुनिया नहीं बनाते, ये कुरान वाली दौलत बना जाते ने। और लोग को दुनिया नहीं समेट दे, चांद ते बिजनेस कर सकते हैं और चांद ते नौकरियां दुनिया दियां कर सकते हैं, पर न जिंदगियां रहमान दी नौकरी नौकर बन के वकफ कीतियां ने और कुरान वाली दौलत नूं समेट देने। अल्लाह अल्लाह इन्हां दियां ओए ना उलमा दे हौसले ने सवात इन्हां दी कदर करया करो, इन्हां दी इज्जत अदब ते एहतराम करया करो। इधर जनाबे वाला इमाम अहमद बिन हंबल फौत हो गए, गल मुक गई, ध्यान करे आज जरा। इमाम साहब फौत हो गए ने, अल्लाह नूं प्यारे हो गए ने ते जनाजे दा टाइम हो रहा है। तारीख दाना ने लिखिया है, लोगों ने और कोई उदो सोशल मीडिया ते कोई टच मोबाइल ते कोई न्यूज़ चैनल कोई नहीं सी। इधर जनाबे वाला मगर हजरत इमाम साहब फौत होए, लोगों ने अपने दरवाजे के सामने मस्कीजे ते टब पानी दे रख दिते ने और लोगों वजू करो ते इमाम मोहम्मद बिन हंबल दे जनाजे च पहुंच जाओ। हुण छल आवे जिहड़ा कुरान नाल मुहब्बत करदा है, गल ईमान फरोदे। हजरत इमाम अहमद बिन हंबल दा जनाजा पढ़िया गया है। वो 100 200 1000 नहीं, 1 लाख नहीं, 2 लाख नहीं, 3 लाख नहीं, 8 लाख लोगों ने मेरे इमाम दा जनाजा पढ़िया है। ऐनी उलमा दियां जिंदगियां ते ऐने असल असल कमाइयां। अल्लाह अल्लाह तवज्जो करना है। दूवी वड्डी गल सुनो, और जेड़ा मालक दी खातर और जेड़ा कहंदा है ये दुनिया छोड़ दी हमने तेरी खातिर मेरे मौला। अल्लाह दुनिया छाड़ दी है असां तेरी खातर। सुनना जरा अगली गल ते दड़बी जरा। अल्लाह वाले दी जिंदगी कैसी ते जनाजा कैसा। और जनाजे नूं वेख के 70,000 यहूदी कलमा पढ़ के दे मुहम्मद दे गुलाम बन गए ने। 70,000 यहूदी, अल्लाह अकबर, 70,000 यहूदियां कलमा पढ़े नबी पाक दे नौकर बन गए ने। आना फिर तवक्कुल मजबूत कर, इन्ना वअदल्लाहि हक़्क़ुन, तवक्कुल मजबूत कर। अल्लाह दा वादा हक सच। दीन वाले पासे आएगा, कुरान वाले पासे आएगा, हदीस वाले पासे आएगा, अल्लाह वाला आएगा ते अल्लाह तेनू तरक्कियां भी देवेगा, अल्लाह पर्सनैलिटियां भी बनाएगा, अल्लाह इज्जत भी देवेगा। और कुरान पुत्र नु तू पढ़ा जा,
میں تینوں اج چیلنج نال کہنا وا ایک وقت آئے گا تیرا پتر پراڈواں چ لگا پھرے گا لوگ ان انگلیاں منہ چ دے دے کے ویکھن گے یار اے تے مولوی سی اللہ نے نو انیاں شاناں قرآن دیاں برکتاں نے میرا مالک اوتھوں دیندا ہے جتوں بندہ تصور بھی نہیں کر سکدا پھر میں محبت دی بولی بولاں تے گل مکاواں اللہ والے لوکاں نو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے تھک گئے ہو تسی لنگر بھی آلی تھوڑا انتظار پیا کردا ہے جڑا نہیں تھکیا تو چوکے گاج کے کہے سبحان اللہ باہر والے تے پاک تھکے نہ تھوڑی ٹھنڈ پئی پیندی حضرت دوویں ہاتھ چوکے ٹھنڈ پاؤ ہاں گاج کیا کو سبحان اللہ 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 توجہ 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 اللہ والے لوکاں نو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ والے اور تواڈے نال چوکھا دے دا گلا پاٹا ہے سپیکر دا مینوں تے ڈارے کو ڈبا نہ دا پاٹ جائے اللہ اللہ انہاں دی محبت قبول فرمائے ترقی دے میں توجہ اللہ والے لوکاں نو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ والے لوکاں نو اللہ والے لوکاں نو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ کلا مشکلاں آسان کردا اللہ کلا مشکلاں آسان کردا مہربانی اللہ مہربان کردا مہربانی اللہ مہربان کردا پیغام زار جگنو پیغام زار جگنو پڑھاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ والے لوکاں نو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے ہر نبی لوکاں نو توحید دسیے جنتاں نو جان دی رسید دسیے بھلے ہوئے لوکاں نو سیدھے رستے پاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ والے لوکاں نو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے بادشاہی رب دی قانون رب دا بادشاہی رب دی قانون رب دا حکم چلے کن فیکون رب دا غیر شرری کمتوں غیر شرری کمتوں عظم ہے اجنا قرآن پڑھتے پڑھاندے پہ سارے آندہ عظم ہے انشاءاللہ اور آکھو انشاءاللہ اور سارے آکھو انشاءاللہ اور لوکاں نو صرف تو ڈکا گے انشاءاللہ بدعت تو ڈکا گے انشاءاللہ گناہ تو روکا گے انشاءاللہ بے حیائی تو روکا گے انشاءاللہ اور جگہ جگہ تے قرآن حدیث و سنت اور توحید تا چنڈالے راوا گے انشاءاللہ اللہ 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 والے لوکاں نو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے بادشاہی رب دی قانون رب دا حکم چلے کن فیکون رب دا غیر شرری کمتوں غیر شرری کمتوں ہٹاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے آج دا سبق تے لبے لباب ذہن چ رکھ کے لے جاؤ رائی دے ذرے برابر بھی گناہ اس مالک دی خاطر چھڑیں گا اللہ بدلے دے اندر دنیا آخرت دے اندر بہت بڑیاں بڑیاں نعمتاں عطا کرے گا بڑیاں عزتاں دے گا اور ہر بندہ عزم کر لے کہ انشاءاللہ میں اپنی اولاد چو
گھٹ تو گھٹ ایک بیٹے تے ایک بیٹی نو قرآن ضرور پڑھانا ہے، حافظ تے عالم ضرور بنانا ہے۔ بناؤ گے انشاءاللہ؟ اور بناؤ گے؟ انہیں میں کہنا ہوتے جناب کمشنر لگ جانا تواڈے پتراں دے فٹ ہاتھ چکنے نے، اس واسطے ذرا عزم کرو محبت نال، قرآن دے حافظ بناؤ گے انشاءاللہ؟ انشاءاللہ ہر گھر سے مولوی نکلے گا، ہر گھر سے عالم دین نکلیں گے، ہر گھر سے قاری قرآن نکلیں گے انشاءاللہ۔ ان کے سینوں میں قرآن کی دولت ہوگی، زبان پہ قرآن کا ورد ہوگا، توحید و سنت کی دعوت ہوگی، دنیا میں پہنچائیں گے۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانو دین قرآن و حدیث دا نوکر تے خادم ساڑیاں نسلوں بھی بنا لے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اون پھر سن لیا جی، روٹی ٹھنڈی پئی ہوندی تواڈی، چند جملے سن لو بھائی۔ منو تا گل میری ساری سچی ہے، ایڈے تھکے بندیاں نی ناز کو نہیں اچھی آکو سبحان اللہ۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے، اور گل میری ساری سچی ہے۔ اچھیاں نواباں وچوں سارے سے آبا وچوں ایسا دے بابا دی سرداری سچی ہے۔ کوئی ہاتھ چوکے اما عائشہ دے روحانی پتر ذرا سبحان اللہ کہو۔ اور قصوری ایڈے ٹھنڈے دے نہیں ہوندے، تلونڈی دے کیوں ایڈے ٹھنڈے نے؟ اٹھیا کو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا ذرا توجہ کرنا۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے، اور گل میری ساری سچی ہے۔ منو تا گل میری ساری سچی ہے۔ اٹھیا نواباں وچوں سارے سے آبا وچوں ایسا دی بابا دی سرداری سچی ہے۔ منو تا گل میری ساری سچی ہے۔ یارا تو یار خفا نہیں ہو سکتے، بکرے انہاں دے راہ نہیں ہو سکتے۔ آقا دے یار پیارے، آقا دے یار پیارے، منو سارے دے سارے، پڑھ لے قرآن وفاداری سچی ہے۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے، او گل میری ساری سچی ہے۔ دعا کر دی، کر دی دعا فرماؤ بھائی اللہ پاک آج دی حاضری قبول فرمائے، فوت شدگان دی بخشش فرمائے۔ جن بچیاں نے محنت کی ہے، قاری صاحب نے محنت کی ہے، اللہ پاک رنگ لائے، دنیا آخرت چے عزتاں دے وے، کھان تے کھلان والے انہوں برکت دے وے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلالی وجہک وعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ میرے مولا گناہگار سے اللہ راضی ہو جا، گناہ معاف کر دے مولا، جتنے آئے نے نیک مراداں پوریاں فرما، اپنے اس گھر نو رہی دنیا تک آباد فرما، سانو ہر آفت بیماری زوال دو اللہ، ذلت رسوائی تو چوری ڈکیٹی اور خسارے نقصان دو، بری موت قبر شرطیاں سختیاں جہنم دے عذاب دو، نظر بجا تو گناہ دا جزت کی نعمت دشمن مخالف دی شرارتوں میں محفوظ فرما۔ مر جانا ہے قرآن حدیث دا نوکر بنا کے رکھی، اللہ قرآن دی نوکری کرتے شہادت دی موت نصیب فرما۔ اے دے بڑے بڑے بیٹھے نہیں، کئیاں دیاں ماواں ٹر گئیاں، کئیاں دے باپ چلے گئے،
اللہ پیارے ٹر جان تے بیڑے ویلے ہو جاندے نے اللہ جنہ جنہ دے ماں باپ کئیاں بڑھے ماں باپ دے جوان بیٹے ٹر گئے نی مولا کئیاں دے ویر بجڑ گئے نی کئیاں بہناں دے ویر دنیا تو ٹر گئے نی کئیاں دے خامن ٹر گئے نی ربا جنہ جنہ دے جو جو پیارے ٹر گئے نی جنت عطا فرما گلشن سے باہر آوے تے پیارے بڑے یاد ہوندے نے مولا جو ٹر گئے میرے ابو جان چلے گئے اور بھی جنہاں دے بارے قاری صاحب فرما رسن جو فوت ہو گئے ساڑھے محترم حسن سجاد صاحب اللہ نہ دے بابا فوت ہو گئے میرے مولا جنت الفردوس عطا کر دے اللہ قبرم تے رحمتاں کر دے میرے مولا بشری تے قاضی نہ ختامان دور کر دے اللہ ہر پریشانی تو بچا لے ہر مصیبت تو بچا لے راضی ہو جا دنیا خرد دیا کامیابیاں نصیب فرما جنہاں دوستاں پائیاں انتظام کیتا اللہ انہاں جواناں پائیاں دی محنت قبول فرما قاری صاحب نو صحت ایمان والی لمبی عمر نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلا آلہ صحابی اجمعین برحمتک یا ارحم الراحمین.